السلام علیکم، ست سری اکال جی۔ امید کرنا کہ سارے ٹھیک ہووو گے۔ نواں سکیدا دی ایگزام ہے جی۔ زمان طاہر بھائی نے، انہاں اک غلطی نال اپنی تھیوری پاس کیتی ہے جی۔ تہانوں بہت بہت مبارک ہووے۔ تے نویں سٹوڈنٹ واسطے فیر اوہی چیز کہ ایس چینل دے اتے پورا کورس اپلوڈ ہے، تسی اپنی تیاری فری کر سکدے ہو۔ ایپلیکیشن ویب تے گوگل توں تہانوں مل جائے گی، ڈاؤن لوڈ وی ہو جائے گی۔ آئی فون تے آن لائن تسی پڑھ سکدے ہو۔ تے تیاری کریا کرو آرگومینتی تے جا کے، ٹھیک ہے؟ ویڈیو ویکھی، جتنے پیج والی ویڈیو ہے، مثلاً پہلے پیج توں لا کے اٹھ پیج تک ویڈیو تساں ویکھی ہے، اوہ اوتھوں جا کے اپنی ٹرائی کر لو ایپلیکیشن جا کے، ٹھیک ہے؟ ایہہ طریقہ کار ہے۔ چلو جی، پہلا سوال۔ اچھا جی، ایہہ جدوں سکیدا پڑھی دا ہے، میں اتنا سمجھاندا کوئی نہیں۔ اوہدی وجہ ایہہ وے کہ سکیدا اپلوڈ کرنے دا مقصد ایہہ وے کہ اک تے تہانوں پتہ لگ جائے وی سکیدا اوتھے ایگزام کس طرح ہوندا ہے، تے دوسرا وی کیہڑے سوال جیہڑے نے بار بار یا کیہڑے پیج دے وچوں سوال آؤندے نے پئے، ٹھیک ہے؟ کیونکہ ڈیٹیل نال ساریاں ویڈیو بنیاں جیہڑا کورس اپلوڈ کیتی ہے، اس واسطے میں کوئی زیادہ زور نہیں دیندا سمجھان تے، صرف تہانوں پڑھ کے دسنا، ٹھیک ہے؟ پہلا سوال جی، نشان تساں ویکھ لیا کہ بیانکو کلر چ ایہدی بیک گراؤنڈ ہے، ایہدا مطلب سترادا اوربانا دے اتے ایہہ بورڈ لگے آ۔ Il segnale raffigurato ہے، نشان دکھایا گیا، ایہہ پوستو، موجود ہے، لگے ہے سو سترادے اوربانے، اوربانے سڑک دے اتے، ویرو۔ دوسرا سوال جی، lo spazio percorso nel tempo di reazione، کہندا اوہ فاصلہ جیہڑا تسی تیمپو دی ریازیونے وچ طے کردے ہو۔ اچھا جی، تیمپو دی ریازیونے کی ہوندا ہے؟ ایہہ میں پہلاں سمجھا دیاں۔ اسی گڈی چلا رہے ہاں، سانوں محسوس ہویا کہ سانوں بریک لانی چاہیدی ہے، اگے خطرہ ہے یا جو وی ہے، مینوں بریک لانی چاہیدی ہے۔ ریس توں پیر چکیا، اتھوں ہن تیمپو دی ریازیونے شروع ہو گیا، ساڈے ری ایکشن the time ہے، ٹھیک ہے؟ تے بریک they اتے پیر رکھنے تک جیہڑی گڈی فاصلہ طے کریندی ہے اس ٹائم which, اوہنوں spazio percorso nel tempo di reazione آکھدے نے، ٹھیک ہے؟ بھاویں اوہ میٹر ہووے، بھاویں 2 میٹر ہووے، بھاویں 3 میٹر ہووے، ٹھیک ہے؟ ایہنوں آکھدے نے spazio percorso nel tempo di reazione، ٹھیک ہے؟ ایہدے بارے ایہنے گل کرنی ہے۔ Lo spazio percorso nel tempo di reazione، کہندا اوہ فاصلہ جیہڑا تسی تیمپو دی ریازیونے وچ چلدے ہو، è quello، کہندا ایہہ اوہ والا ہوندا ہے، percorso dal momento، جیہڑا تسی اس ٹائم چلدے ہو، della percezione di una situazione di pericolo، جدوں تسی خطرے دی سچویشن، خطرے دے حالات نوں فیل کردے ہو، a quello، تے کہندا اوہ والا di inizio della frenata، تے بریک دے شروع ہونے تک۔ ویرو، دسیا کہ ریس توں پیر چکنا ہے اور بریک دے شروع ہون تک اوہدا ٹائم ہونا ہے، اس توں پچھے اوہ تیمپو دی ریازیونے وچ ہوندا ہے، ٹھیک ہے جی۔ تیسرا، سی گڈی دی ایہنے گل کرنی ہے، سی ایل توں بعد جائے دی اور ایچ توں پہلاں جائے دی۔ È consentito attraversare l'incrocio، کہندا چوک کراس کرنے دی اجازت ہے، in figura، تصویر وچ ہے، سیکوندو اوردینے، کہندا اس اوردینے نال، اس ترتیب دے نال، il veicolo C، کہندا سی گڈی، dopo il veicolo L، وی ایل توں بعد جائے دی، ویکھو سی ایل توں بعد جا رہی ہے، ma، لیکن prima del veicolo H، لیکن کہندا ایچ نالوں پہلاں۔ ویرو جی، سی ایل نالوں بعد جائے دی، لیکن ایچ نالوں پہلاں جائے دی۔ اچھا جی، ایہہ انہاں غلطی کیتی ہے، انہاں فالسو کیتے ہے، لیکن ویرو ایہہ سوال۔ 4 نمبر پنیلو تساں ویکھ لئیے، جیہڑے ٹرک ہوندے نے رمورکی، جنہاں دا وزن 3.5 ٹن توں زیادہ ہوندا ہے، ایہہ اوہداں پچھے لگی ہوندی ہے، ٹھیک ہے۔ جدوں گڈی دے پچھے سامان ودھیا ہووے، اوہ جیہڑی پنیلو لائی دی ہے، اوہ ہور کلر دی ہوندی ہے، اوہ بیانکو تے روسو ہوندی ہے اور چورس جیہی ہوندی ہے، ٹھیک ہے۔ La sporgenza longitudinale del carico، کہندا جیہڑا سامان سپورجینسا ہوئے ہے لمبائی وچ، del carico، ٹھیک ہے، کہندا جیہڑا سامان لمبائی وچ ودھے ہے، fino ai 3/10 della lunghezza del veicolo، گڈی دی لمبائی نالوں، deve essere segnalata، کہندا اوہنوں سینیالاتا کرنا، مطلب اوہ سامان دی نشاندہی کرنی ہے، mediante، ذریعے، راہیں، uno o due pannelli in figura، کہندا اک یا دو پنیلیاں نال اس سامان دی نشاندہی کرنی ہے۔ کیہڑی پنیلو؟ جیہڑی کہندا تصویر وکھائی گئی ہے۔ فالسو جی، ایہہ اوہ پنیلو نہیں۔ 5 نمبر جی، in caso di infossamento، کہندا اوہ صورت ہے جدوں انفوسامینتو ہو گئے ہو، پھس گئے ہو، su neve o sabbia، برف تے یا ریت تے، non riuscendo a partire، تے تسی چل نہیں سکدے پئے، con la prima marcia، پہلے گیئر دے نال، è opportuno، فیر کہندا چاہیدا ہے، innestare una marcia superiore، وی تسی وڈا گیئر لاوو۔ ویرو، اگر تسی برف یا ریت تے پھس گئے ہو، چھوٹے گیئر نال نہیں نکلدے پئے، مثلاً پہلا گیئر لایا، نہیں گڈی نکلدی پئی، فیر دوسرا لا کے ٹرائی کرو۔ 6 نمبر جی، per salvaguardare ambiente، کہندا امبیانتے، ماحول نوں بچانے واسطے، dall'inquinamento، ایٹموسفیریکو پولوشن، آلودگی توں، ای اکوستیکو، جیہڑی نوائز پولوشن ہوندی، مطلب جیہڑا شور ہوندا اے۔ کہندا اس ماحول نوں بچانے واسطے کی کرنا اے؟ Quando si cambia marcia، کہندا جدوں گیئر چینج کرنا جے، bisogna premere a fondo، وی فل دباؤ تسی، il pedale dell'acceleratore، race دا کہندا پیڈل فل دباؤ۔ اگر تسی شور توں بچنا چاہندے ہو یا پولوشن، آلودگی توں ماحول نوں بچانا چاہندے ہو تے ایہہ کم کرو، فالسو جی۔ 7 نمبر کونیتا آ گیا جی۔ In presenza del segnale raffigurato، اس نشان دی موجودگی دے وچ، سوری، è necessario، کہندا ضروری ہے، moderare la velocità، speed نوں گھٹانا، per mantenere il controllo del veicolo، گڈی تے کنٹرول، قابو رکھنے واسطے، ویرو جی۔ 8 نمبر جی، نشان تساں ویکھ لیا، جیہڑے 3.5 ٹن توں وڈے ٹرک نیں، اوہ ایتھے نہیں چل سکدے، نشان دا ایہہ مطلب ہے۔ Il segnale raffigurato، نشان دکھایا گیا، vieta il transito، کہندا چلنے توں منع کردا ہے، ai veicoli، انہاں گڈیاں نوں، di massa superiore a 3,5 tonnellate، جنہاں دا وزن 3.5 ٹن توں زیادہ ہے، destinati، تے کہندا اوہ گڈیاں بنائیاں گئیاں نیں al trasporto di persone، بندیاں the transport واسطے۔ فالسو جی، بندیاں واسطے نہیں، جیہڑی سامان والیاں گڈیاں نیں، جس طرح ٹرک ہے، انہاں نوں منع کردا ہے پیا۔ 9 number, in una carreggiata a doppio senso di circolazione، کہندا doppio senso carreggiate دے وچ، مطلب جتھے ٹریفک آندی وی ہے، جاندی وی ہے، la striscia di mezzo، جیہڑی سینٹر والی لین ہے، se discontinua، کہندا اگر اوہ لین ڈسکنٹینیو ہے، può essere superata، فیر اوہ لین پار ہو سکدی ہے، durante un sorpasso، overtake دے دوران۔ ویرو جی، فیر کر سکنے اگر ڈسکنٹینیو ہے تے۔ 10 نمبر سوال جی، پنیلیاں تساں ویکھ لئیاں نیں، ایہہ سڑک the direction, andamento دسدیاں نیں۔ اس نشان دا ایہہ مطلب ہے وی مین سڑک کیہڑی ہے، چھوٹی سڑک کتھوں انٹر ہو رہی ہے اور چھوٹی کیہڑی ہے، ٹھیک ہے؟ پنیلیاں دا ایہہ مطلب ہے۔ I pannelli integrativi in figura، کہندے نیں ایہہ پنیلیاں تصویر دے وچ نیں، indicano، دس رہیاں نیں، la presenza di un sottopassaggio، وی انڈر پاس ایتھے موجود نیں، فالسو جی۔ 11 number, quando si vuole cambiare corsia، کہندا جدوں corsia change کرنا چاہندے ہو، si deve segnalare in anticipo، کہندا segnalare کرنا جے، نشاندہی کرنی جے، دسنا جے، in anticipo، پہلاں، مطلب corsia change کرن توں پہلاں دسنا جے، la manovra da compiere، جیہڑا تسی ایہہ منوورا کرن لگے ہو۔ ویرو، جدوں وی کوئی وی منوورا کرنا ہے، مڑنا ہے، اوورٹیک کرنا ہے، گڈی ریورس کرنی ہے تے پہلاں اشارہ لا کے دسی دا ہے۔ 12 نمبر جی، fuori dai centri abitati، کہندا آبادی توں باہر، مطلب شہر پنڈ توں باہر، il conducente، driver, in caso di fermata، جدوں fermata کردا ہے، deve collocare o shift کرے، se possibile، اگر ممکن ہے تے، il veicolo fuori dalla carreggiata، کریجاتے توں باہر کہندا گڈی نوں شفٹ کرے۔ ویرو جی، آبادی توں باہر ہو تے تسی fermata کرنا چاہندے ہو تے کوشش کرنی ہے اگر ممکن ہووے تے کریجاتے توں باہر گڈی کھڑی کرنی ہے، ٹھیک ہے۔ اگر گڈی کریجاتے توں باہر نہیں کڈھ سکدے تے فیر جنا ہو سکدا ہے کنارے دے نال fermata کرنا ہے، ٹھیک ہے جی۔ 13 نمبر، se un'autovettura، کہندا اگر ایک گڈی ہے، کار ہے، è munita di airbag، اوہنوں ایئر بیگ وی لگے ہے، è possibile trasportare bambini sul sedile anteriore، کہندا ممکن ہے بچے نوں لے کے جانا اگے والی سیٹ دے اُتے بٹھا کے، assicurati ad idoneo seggiolino، جیہڑی مطلب صحیح seggiolino set ہوندی ہے بچے واسطے اوہدے تے، solo، صرف، se il veicolo è dotato، کہندا صرف جے گڈی نوں لگے ہے، il comando button per disattivare airbag stesso، air bag بند کرنے واسطے۔ ویرو جی، اچھا، اگے والی سیٹ دے اُتے اسی بچے دی سیٹ لا سکنے ہاں، لیکن شرط اک ہی ہے۔ شرط ایہہ وے کہ اس گڈی وچ اگے والی سیٹ the air bag بند کرنے والا بٹن لگیا ہووے تے۔ اگر ایئر بیگ بند کرنے والا بٹن نہیں لگیا تے فیر گڈی دی اگے والی سیٹ دے اُتے اسی سیٹ نہیں لا سکدے۔ ٹھیک ہے جی۔ 14 number, se un infortunato della strada، کہندا جے سڑک دے اُتے زخمی ہے، ha una ferita sanguinante، تے اوہنوں زخم ہے sanguinante وی، خون وی نکل رہیا ہے، la si deve coprire، کہندا اوہنوں فیر کور کرنا ہے، مطلب اوہ زخم نوں، con materiale sterile، ایسے مٹیریل دے نال جیہڑا sterile ہووے، مطلب جراثیم توں پاک ہووے، o quanto più possibile pulito، تے جتنا ممکن ہو سکدا ہے اوہ صاف ہووے، per bloccare il sanguinamento، خون نوں بلاک کرنے واسطے۔ ویرو جی۔ 15 نمبر، nelle autostrade، کہندا ہے آٹوسٹرادے دے وچ، possono circolare، چل سکدے نیں، tutti i motocicli، سارے موٹر سائیکل، e i ciclomotori، موٹرینا وی۔ فالسو، ہن ایتھے پتہ لگ جاندا ہے، ciclomotori، موٹرینا نہیں چل سکدی۔ 16 نمبر جی، نشان تساں ویکھ لیا، جیہڑی رکاوٹ دے اتے لگے ہے، ایہہ نشان دس رہیا ہے کہ تساں اوس رکاوٹ دی سجی سائیڈ توں گزرنا ہے۔ تے سجی سائیڈ توں اسی جدوں گزراں گے، رکاوٹ ساڈی کھبی سائیڈ تے آندی ہے، کیونکہ نشان اشارہ کر رہیا کہ سجی سائیڈ تساں گزرنا ہے۔ ٹھیک ہے، فیر ریپیٹ کرنا، جدوں سجی سائیڈ تے گزرنا ہے، رکاوٹ یا جیہدے اتے ایہہ نشان لگے آ، اوہ چیز ساڈی کھبی سائیڈ تے آندی ہے۔ ٹھیک ہے۔ Il segnale raffigurato indica، نشان دس رہیا ہے، obbligo، وی لازمی ہے، ضروری ہے، di superare ostacolo، وی رکاوٹ نوں پار کرو، lasciando alla propria destra، اپنے سجے چھڈدیاں ہویاں، مطلب اس رکاوٹ نوں، اس چیز نوں تسی اپنے سجی سائیڈ تے چھڈو۔ فرض کرو جی سجی توں نہیں، سجی سائیڈ توں اساں گزرنا ہے، رکاوٹ ساڈی کھبی سائیڈ تے آوے گی۔ 17 نمبر جی، لائٹاں تساں ویکھ لئیاں نیں، اشارے جیہڑے نیں، جدوں ایہہ آن ہون، اسی اوہ جیہڑی striscia di arresto ہوندی ہے، رکنے والی لائن ہوندی ہے، اس توں اگے نہیں جا سکدے۔ Le luci rosse accese، کہندا ریڈ لائٹ آن نیں، lampeggianti، جیہڑیاں بلدیاں بجھدیاں، in figura، تصویر وچ، obbligano، تے لاگو کردیاں نیں پئیاں، a non superare la striscia trasversale di arresto، وی اس لائن نوں پار نہیں کرنا، superare نہیں کرنا، vero؟ 18، il limite massimo di velocità، جیہڑی میکسیمم سپیڈ لمٹ ہے، su strade extraurbane secondarie دے اتے، è di 90، کہندا 90 دی سپیڈ ہے per motocicli، motor cycle واسطے، vero؟ 19 نمبر جی، il conducente che intende fermarsi، کہندا جیہڑا ڈرائیور fermarsi، رکنا چاہندا ہے، sul margine destro della carreggiata، کریجاتے دے سجے کنارے تے، deve evitare di creare pericolo، کہندا اوہ خطرہ بنانے توں بچے، ai conducenti di veicoli، انہاں گڈیاں دے ڈرائیوراں واسطے، a due ruote، جیہڑیاں دو ٹائراں والیاں، sopraggiungenti، تے آندیاں نیں پئیاں، مثلاً موٹرینا، موٹر سائیکل والا ہو گیا۔ کہندا جدوں تساں گڈی، سوری، سڑک دی سجے کنارے تے رکنا چاہندے ہو تے خطرہ بنانے توں بچنا ہے۔ کنہاں واسطے؟ جیہڑیاں دو ٹائراں والیاں گڈیاں نیں، مطلب موٹرینا، موٹر سائیکل ہو گیا، انہاں واسطے، vero جی؟ 20 number, sulle autostrade e strade extraurbane principali دے اتے è vietata، کہندا منع وے، la circolazione di pedoni e animali، کہندا پیدل دا تے جانوراں دا چلنا منع ہے، anche nell'area di servizio، area di servizio دے وچ وی، e nell'area di sosta وچ وی۔ Falso جی۔ Area di servizio، area di sosta وچ پیدل اور جانور چل سکدے، مطلب پیدل بندے، ٹھیک ہے، تے جانور جیہڑے نیں ایہہ چل سکدے نیں انہاں جگہ اتے۔ Corsia di emergenza اتے نہیں چل سکدے۔ 21 نمبر جی، il titolare di patente di categoria A2، کہندا جیہڑا A2 دا مالک ہے، مطلب جیہدے کول A2 licence ہے وے، non può condurre motocicli، کہندا اوہ موٹر سائیکل نہیں چلا سکدا۔ کیہڑے موٹر سائیکل نہیں چلا سکدا؟ Di cilindrata superiore a 150 centimetri cubici، جیہڑا cilindrata 150 سی سی توں وڈا ہووے، e di potenza superiore a 25 kilowatt، تے اوہدی پاور 25 کلو what توں زیادہ ہووے۔ Falso، نہیں چلا سکدا۔ 22 نمبر جی، fondo di garanzia آ گیا۔ کہندا il fondo di garanzia، اچھا، پہلے میں دس دیواں کہ ایہہ جیہڑے فنڈ دی گل کرن لگا ہے، ایہہ فنڈ وچوں پیسے کدوں لبھدے نیں؟ جدوں مثلاً ساڈی گڈی دے نال ایسی گڈی دی ٹکر ہوندی ہے کہ دوسری گڈی انشورنس نہیں کروائی، ٹھیک ہے، یا کوئی ساڈی گڈی نوں ٹکر مار کے ٹر جاندا ہے اور پتہ نہیں لگدا وی کنے ٹکر ماری ہے، اودوں فیر ایس فنڈ دے وچوں تہانوں تہاڈی انشورنس پیسے لے کے دیندی ہے، ٹھیک ہے۔ اوہدے واسطے اساں کوئی ایکسٹرا ایفرٹ نہیں کرنی ہوندی، اوہ انشورنس ہی کرنا ہوندا، لیکن اوہ صرف دس رہے نیں۔ Il fondo di garanzia، کہندا جیہڑا فنڈ ہے، per le vittime della strada، ایہہ انہاں واسطے وے جیہڑے vittime della strada ہوندے، مطلب سڑک تے حادثے دا شکار ہو جاندے نیں۔ È una convenienza facoltativa، کہندا ایہہ convenienza مطلب ایہہ کنٹریکٹ جیہڑا facoltativa وے، مطلب تہاڈی مرضی ہے، تسی ایہہ کنٹریکٹ کرنا چاہندے ہو یا نہیں کرنا چاہندے۔ Falso جی، ایسی کوئی گل نہیں۔ 23 نمبر، اچھا جی، ایہہ جیہڑے پیج نیں انہاں دے وچوں سوال آؤندے ہی آؤندے نیں۔ میں بار بار دسنا کہ ایہہ جیہڑے پنج پیج نیں انہاں وچوں ہر schede دے وچ، ہر esame دی scheda جیہڑا اوہدے وچوں سوال آیا ہوندا ہے، ٹھیک ہے۔ نشان کی ہے جی؟ دو سڑک ہے جیہدے ٹریفک جاندی وی ہے تے آؤندی وی ہے، اپنے آپ نوں سجی سائیڈ تے رکھنا ہے، ساڈی سائیڈ بند ہوئی ہے، ٹھیک ہے۔ ایہدا مطلب اصل جیہڑی سامنے توں گڈیاں آؤندیاں نیں پئیاں، انہاں دی پہل بندی ہے، کیونکہ انہاں دی سائیڈ چلدی ہے، پہل انہاں دی بنے دی ایس نشان دے مطابق۔ اگر ایتھے اشارہ لگیا ہے، lampeggiante luce وے giallo، فیر وی پہل انہاں دی بنے دی۔ اگر دوسرا اشارہ لگیا ہے جیہڑا verde، giallo، rosso ہوندا ہے، فیر اس اشارے نوں اساں ویکھنا ہے، فیر ایس نشان دی اہمیت ختم ہو جائے دی۔ اگر ایتھے ٹریفک والا کھلوتیا ہے، تے فیر ایہناں ساریاں چیزاں دی اہمیت ختم ہو جائے دی، فیر اساں اس ٹریفک والے نوں ویکھنا اے۔ ٹھیک اے جی۔ In presenza del segnale raffigurato، اس نشان دی موجودگی دے وچ، e del semaforo a tre luci، کہندا اشارہ تناں لائٹاں والا، abbiamo la precedenza، کہندا ساڈی پید اے۔ Se il semaforo è a luce verde، اگر اشارے the light ورد اے تے، ٹھیک اے، ایتھوں تک سوال ٹھیک اے بھئی تناں لائٹاں والا اشارہ اے تے کہندا ساڈی پہل اے اگر اشارہ ورد اے تے، ٹھیک اے۔ ہن اگلی چیز ویکھنی اے۔ Ma agente del traffico، لیکن کہندا ٹریفک والا، ci ordina، سانوں آرڈر دیندا اے، di fermarci، رکنے دا، تے فیر وی کہندا ساڈی پہل اے۔ فالسو جی، اگر سانوں رکنے دا کہہ رہیا اے تے فیر ساڈی پہل نہیں، فیر اساں پہل دینی اے، فیر سانوں رکنا پینا اے۔ ٹھیک اے۔ 24 نمبر جی، delineatore تساں ویکھ لیا کہ ایہہ اوہناں سڑکاں دے کنارے تے لگیا ہوندا اے جتھے زیادہ برف باری ہوندی اے اور کنارہ دسنے واسطے لگیا ہوندا اے۔ Il delineatore raffigurato، جیہڑا delineatore دکھایا گیا اے، è usato sulle strade، کہندا اے اوہناں سڑکاں تے استعمال ہوندا اے، sprovviste di barriere laterali، جیہڑیاں بیریئر توں بنا ہوندیاں نیں، مطلب جنہاں سڑکاں دے سائیڈاں تے بیریئر نہیں لگے ہوندے، کہندا اے اوہناں تے ایہہ استعمال ہوندا اے۔ فالسو جی۔ 25 number, lo spazio totale di arresto، کہندا اے ٹوٹل رکنے والی جگہ aumenta، ودھ جائے دی، se asfalto è ruvido، اگر فرش ruvido اے، کھردرا اے، کھروا اے تے۔ فالسو۔ 26 number, è vietato il sorpasso، کہندا اوورٹیک کرنا منع اے، se nevica، اگر برف باری ہو رہی اے تے۔ فالسو۔ 27 نمبر، fuori dai centri abitati، آبادی توں باہر، i conducenti، driver, devono spegnere i proiettori di profondità، کہندا proiettori di profondità دیاں فل لائٹاں نیں، اوہناں نوں spegnere کر لین، بند کر لین۔ Procedendo con quelli anabbaglianti، تے anabbaglianti نال چلن۔ Quando vi sia il pericolo di abbagliare، جدوں خطرہ ہووے abbagliare کرنے دا، gli altri utenti della strada، سڑک تے دوسرے بندے نیں اوہناں۔ Vero جی، abbagliare کیہنوں آکھدے نیں؟ جدوں سامنے توں لائٹ ساڈیاں اکھاں وچ پوے گڈی دی، تے جیہڑا اوہ نظر نہیں نا ہوندا بالکل لائٹاں دی وجہ توں، تے اس چیز نوں abbagliare آکھدے نیں۔ ٹھیک اے۔ 28 نمبر، idoneità alla guida، کہندا صحیح ڈرائیونگ دے لئی، può essere compromessa، ایہہ کمپرومائز ہووے دا، مطلب صحیح جیہڑی ڈرائیونگ ہوندی اے اوہدے نال کمپرومائز ہووے دا، se si fa uso، جے تسی استعمال کردے ہو، di farmaci antidepressivi، جیہڑیاں ڈپریشن والیاں گولیاں ہوندیاں، کہندا اوہ استعمال کردے ہو، تساں ڈرائیونگ نال کمپرومائز کیتا۔ Vero جی، کیونکہ جیہڑیاں ایہہ farmaci antidepressivi ہوندیاں نیں، ڈپریشن توں بچان والیاں گولیاں، میڈیسن، ایہہ دماغ نوں اک قسم دا سن کردیاں نیں، تے اگر ایہہ گولیاں استعمال کیتیاں تے گڈی نہیں چلانی چاہیدی۔ 29 نمبر جی، se si، اچھا، پہلے دس دینا کہ ٹائر وچ جیہڑا اساں ہوا the pressure check کرنا ہوندا اے، اوہ صحیح پتہ اودوں لگدا اے جدوں ٹائر ٹھنڈا ہووے، فیر صحیح پتہ لگدا اے کہ ٹائر دے وچ ہوا the pressure کنا اے۔ اگر تسی کچھ کلومیٹر گڈی چلا کے آئے ہو، ٹائر گرم اے، اودوں تسی چیک کرو گے تے صحیح پتہ نہیں لگدا۔ Se si misura، کہندا اگر تسی misura کردے ہو، چیک کردے ہو، la pressione di gonfiaggio degli pneumatici، ٹائراں نوں پھلانے والے پریشر نوں، مطلب ہوا چیک کردے ہو، quando la gomma è calda، جدوں ٹائر گرم اے، si ha una corretta lettura، فیر کہندا corretta lettura ہووے دا، مطلب صحیح ریڈ کرے دا، dei valori di pressione، وی پریشر کتنا اے۔ فالسو جی۔ 30 نمبر سوال جی، نشان فیر تساں ویکھ لیا، ایہہ ہن ایس scheda دے وچ دو واری ایہہ نشان آ گیا۔ دسیا کہ ایس جیہڑے پیج نیں، ایہناں وچوں سوال آؤندا ہی ہوندا اے ہر پیج دے وچ، ہر scheda دے وچ، ٹھیک اے۔ ہن ایہدے وچ دو آ گئے نیں۔ Il segnale raffigurato، نشان دکھایا گیا، un segnale di pericolo، کہندا pericolo دا نشان اے، خطرے والا نشان اے۔ فالسو جی، ایہہ خطرے والا نہیں، ایہہ precedenza والا نشان اے، کیونکہ ساڈی سائیڈ بند اے، اساں دوسری سائیڈ نوں precedenza دینا اے، حق والا ایہہ نشان اے۔ ٹھیک اے جی۔ لو جی، اج دی ویڈیو کافی، تے انشاءاللہ ملنے آں نیکسٹ ویڈیو تے۔ اوکے جی، اللہ حافظ، ست سری اکال جی۔